نہ کرنا. اس قسم نے علماء جڑے اج خدمت تسی کر رہے نے انہاں لوگاں نے وجوداں غنیمت سمجھو. اج باطل قوتاں دن دنا کے تساں نے سراں تے کھلتیاں. تساں نے رسول نے متعلق انہاں نے جڑے الفاظ ہن نظریات ہن اے جے لوگ اگر تساں چ اٹھ ویسن تے تساں انہاں جواب کون دینے والا نے؟ جواب دینے والے بھی کوئی نہیں نے. اے خانقاہاں وی خالی نے اور پیر کوئی نہیں رہیا نے. اے نہیں جی میں اپنے آپ پہ آنا میں بھی کوئی نہ میں بھی انجی سمجھو تے سارے میں خانے خالی ہو گئے نے. ہوں علماء او علماء نہیں رہے نے. ہوں ہر بندہ پھر تسی آکھو عرفان شاہ نی تعریف کرنا اے فتویٰ ویچنے والا مولوی نہیں نے. اے او سید نہیں نے. اے شریعت مصطفیٰ تے چلنے والا اور اپنی جان دینے والا مولوی ہے. اساں او سید وی تکن اساں او سید وی تکن جنہاں اپنے اجداد نے طریقے چھوڑ گئے جڑے رسول اللہ نے طریقے چھوڑ گئے اہل سنت وچ پیدا ہوئے تے انہاں نے خیالات ہور ہو گئے. کوئی شیعہ بن گیا کوئی کے بن گیا کوئی کے بن گیا تے کملی والے نی اولاد ہونا اور اپنے سلف صالحین نا طریقہ اختیار کرنا. او خوش نصیب سید ہے اور او سچا اور سچا سید ہے جڑا اہل بیت چو ہو کے تے صراط مستقیم تے چل سی جڑا 1400 سال نا عقیدہ اہل سنت وال جماعت دا اس تے چل سی. ورنہ فتوے بدلنے والے سید وی اسی جاننے ہاں ذوق مولوی بھی جاننے ہاں. اے اساں نے سامنے تے تساں نے سامنے تواڈے سامنے انہاں دی کی حیثیت ہے؟ خالی بول گننا تے کوئی گل نہیں ہونی کم نہیں گل کرنی. اے کتنی گلاں منیاں تتیاں وی لگیاں لوگاں لیکن جنہاں تتیاں لگیاں نا انہاں زخم ہے. اے منی گلاں دوائیاں دوائی جتھے زخم ہووے اتھے لگنا ہے. صحت مند جسم تے دوائی نہیں لگنی.